کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ ان الحمد للہ حمدا کثیرا حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ ٹھیک ہے، آواز تھوڑی اونچی ہوئے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک لجلال وجہک وعظیم سلطانک۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ تمام قسم دی حمد و ثنا کہ برائے دے پاک مطہر معلی کلمے اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک، یدبر الامر علی کل شیء قدیر، فعال لما یرید، یفعل ما یشاء۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، عزت و احترام دے لائق معززات ماؤں بہنوں، اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے۔ رب ارض و سما کلو دعا ہے
اللہ میں گناہگار نوں ادا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے آمین۔ رب ارض و سما سنن تو بعد اب میرے سمیت جن دوستو احباب محبت عقیدت مودت چاہت الفت پیار انس نال تشریف فرما، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ ماشاءاللہ میرے تو پہلا ڈھیر سارے خطاب تسی سن چکے ہو، اور حمد و نعت سلمان ربانی صاحب تواڈے ایمان نو گرمارش، تو میرے ذمہ بھی کچھ باتاں نے۔ ساتھی آندے سی آپ موضوع کو یا موضوع، لیکن ایک ساتھی کہہ رہے سی کچھ سچا مسلمان دے بارے گل کرو۔ پتہ نہیں کوئی 11 سال پرانی کتے میں کیتی ہونی ہے تقریر، ہن دفعہ مینوں نہ یاد ہے، لیکن میں کوشش کراں گا کہ 2-4 گزارشات میں کر سکاں۔ اللہ میری دے تہاڈی اصلاح فرما دے۔ میرے تو بعد انشاءاللہ مناظر اسلام حضرت مولانا نواز چیمہ صاحب دا بڑا جاندار تے بڑا شاندار خطاب ہوئے گا، تے میں یہ بھی خیال رکھاں گا بھی چاول ٹھنڈے نہ ہو جان، تے اس واسطے دعا ہے جو سنیے سنائیے اللہ عمل دی توفیق دے۔ یہ انہوں نے چنگا کیتا تو انہوں کہتے پہلے نہیں کھوا دیتے۔ ساڑھے ایک بابا جی تے وہ چلے سی آج تے، تو انہوں نے دعوت کھوائی بڑی عالی شان، بکریاں دا گوشت تے زردہ پلا اور کئی ڈشاں۔ ایک دوست باہر نکلے نا جو کھا پی کے آندے لے انہوں ساڑھی پر بابا بھواں آج تے جاوے تے بھواں نہ جاوے، تے جے یہ تو انہوں کھوا دیں نا تو مڑے انہیں نہیں سی بیٹھے ہونے۔ چلو جڑے بیٹھے جے اللہ قائم رہن دی توفیق دے۔ خیر ویسے دعوے دے اعتبار نال آپاں سارے ہی مسلمان ہیں، اللہ سارے نو مسلمان ہی رکھے، لیکن یہ پتہ کیویں لگدا ہے کیا سچا مسلمان ہے؟ اندیاں کوئی علامتاں یا نشانیاں ہوندیاں نے، یا ہر بندے دے متھے تے لکھا ہوندا کہ آپ بڑا پکا تے سچا مسلمان ہے؟ ویسے عربی زبان دے اندر مسلم اس اٹھ نو آندے نے جن دی لگام او دے مالک دے ہاتھ چ ہوئے، تے جتھے اٹھ نو بھاوے او بہ جائے، جتھے کھڑا کرے او کھڑا ہو جائے۔ عربی زبان چ اس اٹھ نو مسلم آندے نے، تے مسلمان نو مسلمان کیوں آندے نے؟ کہ ان دی لگام اللہ تو دے رسول دے ہاتھ وچ، جتھے سونا آکھے بہ جائے بہ جائے، جتھے سونا آکھے کھڑا ہو جائے کھڑا ہو جائے، وہ ہوندا سچا مسلمان۔ تے جے غصہ نہ کرو آپا تو بے لگام جا گھوڑے ہاں، ساڈی دا لگام کسی دے ہاتھ چ کوئی نہیں، کیونکہ بے لگام وہ ہوندا نا آپ دی مرضی کردا ہے۔ انج جویں آپا مسلمان بننے جو تھوڑا بندہ مسلمان بندا ہے، یعنی نام چنگا ہون نال بندہ چنگا نہیں ہوندا۔ شراب دی بوتل دے اوتے روح افزا دا لیبل لائیے تو روح افزا نہیں بندا۔ یا ہسو کہ تہاڈا پنڈ ہے تے سارا پنڈ ایک بندے نو آکھے بھی آ تے جنتی ہے، تو صبح شام انہوں جنتی آکھو تے کیوں جنت جا بڑے گا؟ جنت بھا جی عملہ نال لبنی۔ اگلی میں ایک اور مثال دے کے گل شروع کراں کہ مسلمان سچا کیویں دا ہوندا ہے؟ کیا تسبیح پھڑ کے ہزار من کے دی بندہ مسلمان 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 آکھے تو ماشاءاللہ گرنٹڈ ہو جاندہ ہے؟ آخر دا کوئی تے طریقہ کار ہے؟ یا ہون گرمی آ گئی ہے نا، تو تواڈے جو کوئی بھرا اتنے ہاڑ دے دین تے دھوپے بیٹھا ہوئے کڑکنی دھوپ، تو تسبیح پھڑ کے 100 واری پڑھے اے سی اے سی اے سی اے سی، کی ٹھنڈ لگن لگ جائے گی؟ بھئی اندر لیے کوئی 80,000 دا اے سی لواؤ، کوئی لاکھ روپیہ خرچ کرو، کوئی ٹھنڈی ہوا ہے۔ یا مثال دوسری مثال ہے کہ ڈسپرین دی گولی آندے نے درد روک دین دی، جنہوں سر پیڑ چڑھی ہوئے وہ ڈسپرین کھان دی بجائے 101 واری پڑے ڈسپرین ڈسپرین، جدو 101 تے اپنے آنا لے بھی ہوں سکون ہو گیا۔ میو تو گولی اندر جائے گی، اتوں کو ماشاءاللہ چاہ پیو گے سکون ہو جائے گا۔ یعنی گلاں نال تے نہیں نا گل بندی کہ بندہ آکھے میں مسلمان پکا تے سچا، مسیتے وڑے نہ، نماز پڑھے نہ، قرآن پڑھے نہ، ذکر کرے نہ، تے آکھے میں بھی بڑا سچا مسلمان ہاں۔ انج بھا جی سچا مسلمان نہیں ہوندا۔
ایک اور مثال سنا کے میں اپنی گل شروع کرا، ذرا توجہ کرو. مثال تاں دے دی تاکہ گل سمجھ آ جائے. اگلی بات، اج کل شادیاں ہوندیاں پیاں تو جدوں اسی شادی تے کسے دا نکاح پڑھانے ہاں، عرف چ اسی مولوی آنے ہاں بھی یہ چھور نو مولوی نے کلمے بڑھا دیتے ہیں. کی مطلب ہے نکاح ہو گیا؟ پنجابی چ اسی ایویں آنے ہاں نا، جن دی شادی ہو جائے بھی چھور نو مولوی کلمے پڑھا دیتے ہیں. اچھا یہ کلمہ کی ہوندا ہے؟ بھی فلانے دی چھوری اینے حق مار چ قبول ہے، وہ 3 وریاں دا قبول ہے جی، قبول ہے. اچھا جدیں یہ کلمہ مولوی پڑھا دے نے، یہ کسی نہ ایویں سادے جہ تے سیدھے جہ دا بھی نکاح کر دے انہوں بھی سمجھ آ جاندا ہے. جنہوں ایویں آکھو نا بھی اللہ لوگ انہوں بڑھی لے دے نا، یہ کلمہ انہوں بھی سمجھ آوندا ہے. انہوں پتہ لگتا بھی یہ کلمہ پڑھن تو بعد ذمہ داری بڑی ود دی ہے. اور سوانی ٹوری پھر دی کدی آندی چاول لایا، سبزی لایا، کریلے لایا، چینی لایا، پاؤڈر لایا، سرخی لایا. میں نہ بھی جاندا پیا تے آوندا پیا، جاندا پیا تے آوندا پیا. نہیں نافرمانی تے ہے ہی کوئی نہیں. تے کئی جڑے وچ اوجے ہوندے نے وہ آندے لے مولوی جی سانوں پتہ ہوندا بھی یہ نکاح ایڈا شب ہے آپا تے کرنا ہی کونا بھی یہ جدوں قبول آکھ لویے تے انی ذمہ داری ود جاندی. یہ نکاح تو ایویں چنگے آئے. اچھا یہ تمہیں پتہ لگتا کہ جڑا مولوی کلمہ پڑھاوے اتنا کچھ کرنا پیندا ہے تے جڑا کلمہ سرکار نے دسیا ہے، جڑا ساریاں دا اصل و اصول کلمہ ہے لا الہ الا اللہ، وہ پڑھ لئیے تو پھر اگر مڑ تو موجاں لگیاں کچھ بھی نہیں کرنا پوندا. نہ نماز پڑھنی پیندی، نہ روزہ رکھنا پیندا، نہ مسجد آنا پیندا، نہ کوئی دوجا کام. یعنی اس کلمے تو بعد لوگ چھٹی سمجھتے ہیں اور پھر آندے اسی جی سچے مسلمان ہاں. کئیاں نو پوچھ لو کہ مولوی صاحب نماز دیاں گلاں کرتے، یہ تو کسی نے پوچھو باؤ نماز پڑھنا ہے، وہ سکے مولوی جی داہ تو لگے تو لا ہی لوی دے. بندہ پوچھے نمازاں نو بھی داہ لائی دے؟ جڑی قوم نمازاں نو داہ لاوے جی داہ تو لگے تو لا لوی دے. کی مطلب کوئی 1-2 پڑھ لوی دیاں نے. تے جے آپ دھیاں بھیناں نو پوچھو سنا ماسی نماز پڑھنی ہے، وہ سکے مولوی جی سویر والی تے سوتے والی پکی تے میں باقی وہ وچے ہی آ جاندیاں نے، وہ نام ہی بڑا گزارا ہو جاتا ہے. یہ جہاں بندیاں نو مسلمان نہیں شریعت آندی تے نہ انج سچا مسلمان بنتا ہے. آ سننا ذرا سرکار دا فرمان. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ تے سرکار دا دیوانہ حضرت عمر آندے نے میرے محبوب نے دسیا میں سرکار مدینہ نے فرمایا ہے، آمینہ دے لال نے فرمایا ہے، نبی پاک نے ایک ٹائم انجدہ بھی آنا ہے اے میرے امتی جڑے بڑے وڈے مسلمان ہون دے دعوے دار ہونے نے، بڑے وڈے اسلام دے نام لیوا ہونے نے. تے سرکار مدینہ دے نے وَعَنِ ابْنِ عُمَرَ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم. آن نبی پاک دا پروانہ سرکار دا دیوانہ حضرت عبداللہ بن عمر آندے نے سرکار آندے نے انما الناس کالابل المئات لا تقاد تجل فیہا راحلا. نبی پاک آندے نے میرے امتیاں دی مثال ایویں دی ہونی ہے. میرے نبی نے بھی گل مثال دے کے سمجھائی ہے. سرکار مدینہ دینی انہا مسلمانہ دی مثال انج دی ہونی ہے کہ جی میں 100 اٹھاں دا ایڑو وے ایک اٹھ بھی ہونا چو سواری دے قابل نہ ہوئے. نبی پاک اندرے امتی تے میرے بڑے زیادہ ہونے نے، امتی تے گنے نہیں جانے، پر جنج دا مسلمان اللہ تو دے رسول نو چاہی داوے ایو جا نظر ہی نہیں آئے گا. او پاجی جی جا بندہ اللہ نو چاہی دا ساڑھے جو کیڑا سود خور مسلمان، چور مسلمان، ڈکیٹ مسلمان، زانی مسلمان، شرابی مسلمان، جناب اس تو بعد چرس پیے مسلمان، ہیرون پیے مسلمان، بے نماز مسلمان، پتہ نہیں یہ سارے مسلمان مڑا نے سچا مسلمان کی میں دا ہوندہ ہے. حدیث نبی پاک دی
صحیح بخاری امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ سرکار مدینہ نے اس حدیث دے اندر بھی مثال بیان کی تھی اللہ دے نبی دا پروانہ سرکار دا دیوانہ آدھا سرکار نے آکھا میں کہ ایک وقت انجدہ آنا ہے یذہبون الصالحون الاول فالاول نبی پاک نے جڑے نیک بندے اللہ والے او جلدی جلدی دنیا چھڑ جان گے نبی پاک نے یبقا حفالتن کا حفالت السعیر اب التمر نبی پاک نے دو مثالہ ذکر کی دیا نے نبی پاک نے جدو نیک بندے دنیا چھڑ جان گے تے پچھے جڑے رہ جانے نے نبی پاک نے انج سمجھ جویں کھجور دا جوس کڈیے تے او دا جناب پچھے پھوک ہی رہ جاندا ہے جو کڈیے تے پچھے توڑی رہ جاندی ہے سرکار مدینہ نے انہاں نیکاں بندیاں تو بعد جڑے رہ جانے نے انج سمجھی جویں پھوک ہی ہوئے گا تے سرکار مدینہ نے لا یبالہم اللہ بالتن ایو جب مسلمانہ دی اللہ نو پرواہ نہیں ہوئے گی اے ذلیل کیویں ہوندے نے اللہ نو پرواہ نہیں ہوئے گی پریشان کیویں ہوندے نے اللہ نو پرواہ نہیں ہوئے گی کیونکہ اللہ دا تے انج دے مسلمان نے انہاں نو ساڈی پرواہ نہیں تے سانو انہاں دی پرواہ نہیں اللہ دا تیرے ورگے بڑے آئے نے انا ربکم العالی فرعون دا ہی میں رب ماں نمرود آکھیا انا و احیی و امید اس آکھا میں بھی رب ماں اللہ نے یہ رب ٹکانے لا دی تسی کی ہو بھائی یذہبون الصالحون الاول فالاول نیکا لوکاں دا دور گیا پہلے سمے جو لوکاں دی اکھاں چ حیا ہوندا سی لبو بندے کتھے نے اور پہلے سمے جو لوکاں چ غیرت ہوندی سی لبو ہن کتھے نے انہاں مسلماناں جدا غیرت دا سگنل ہی کونی ہوندا انہاں دی سروس ہی بلاک ہے بلکہ انج سمجھو جویں موبائل ہینگ نہیں ہو جاندا یہ سارے ہینگ ہوئے نے انہاں دا کوئی سم ہی نہیں چلدی نا میں اس دور دی بات کر رہے ہیں جدو لوکاں چ شرم حیا غیرت ہن لوگ قسماں لیندے نے تے ساڈے جڑے پرانے بابے سی انہاں دی زبان ہی قسم والی سی جڑا زبان تے کر لئیے پھر وہ زبان کٹی تے گئی وہ بندہ مڑیا نہیں ہن تے سویر قسم دوپہر قسم تے شام قسم ہن اے مسلمان قسم والے آ گئے تے ایڈے بے یقینے مسلمان اچھا قسم لیندے نے نا سرکار نے آکھیا کوئی بندہ آکھے اللہ دی قسم اس تو بڑی دنیا چ کوئی قسم نہیں نبی پاک نے فرمایا کہ من جدوں بھی کوئی قسم چکو نا فلیحلف باللہ اللہ دے نام دی قسم چکو من حلف لغیر اللہ فقط اشرک اللہ تو علاوہ کسی اور دے نام دی قسم شرک اچھا چلو چکو اللہ دی اے جناب او بندے نے جنہاں دی زبان ہے ہی نہیں تاں قسمہ دی لوڑ پیندی نا جے زمان دا پکا مسلمان سچا ہوئے تے قسم دی لوڑ پیندی ایتھے دا ایتھے اچھا کی ہوندا پنڈاں چ بکری دا سودا کر لو مجھ دا کر لو تے دوجے دن کو مکر جانا انہیں یار کال سودا ہویا تیری زبان کوئی نہیں وہ تھا کہ گال کوئی نہیں میری سوانی نہیں مندی پی وہ بڑی دے کھاتے پا دیں یعنی آپ دی زبان پیچھا بڑی نو اگے تے کر دینا سوانی میری کو نہیں مننی اکھے وہ آندھی ایسا کو نہیں دینی اندھا مطلب تیری تو کوئی زبان نہیں تو مڑ قسم لیندے نے اللہ دی نام تے تو یقین ہی نہیں انہوں نے نام مسیتے ہو مسیتے شد آ گیا اوجو کر وضو بھی نہیں نہ رکھنا ہوندا اوجو کر او شو دے مڑ اوجو کیتا ہے انہیں کتے کرنا سی عید والے دن یا انہیں کتے کرنا سی کسی جنازے نال انہوں پہلے ہی کرا چھڈیا وضو انہاں وضو نال تعلق ہی کوئی نہیں نہ وہ مسیتے آوے نہ وضو کرے تے خیر وضو انہیں کر لیا انہیں کہ ہون مسیتے کھلوتا قسم ہو سکا نہ اگر اندر تو وڑ اس آ کے اندر وڑ جائیں اندر آ گیا اس آ کے ہون قسم دے ماں وہ قرآن بھی پھد اس قرآن پھد لے اس آ کے ہون دے ماں قسم سر اتنے رکھ کے اس مڑ سر تے رکھ لے کڈے بے یقینے مسلمان نے ایو جانو رب لتر بھی نہیں ماردا اللہ دا کہ تہاڈے رنگے انسان جنہاں نے میں اپنی ہاتھ نال پیدا کیتا خلقت بیدیا ایڈی کمینگی تے اترے تو میرے تے یقین نہیں ہے اندے سر تے قرآن رکھی کھڑا
اس آخیا باؤ ہوں قسم دیواں ہاں امراہ بچو اگا مسیت تے بھی نہیں بجی وہ مراہ بچ وال لیا موڑو شو دا مراہ بچ ہو گیا اس آخیا ہون دیواں قسم آگے ہون دس چوری کیتی کو نہیں اس آخیا کوئی نہیں اس آخیا ہون میں حق نو اپنے جدو اے جے بے یقینا مسلمانوں رب کی کرے گا موڑا دے رحمت ہی کوئی نہیں برکت ہی کوئی نہیں تیرے نیڑو رحمت رکھے تو تا کسے پتر دا نا رحمت رکھ او دا رب لو تو خرے اسی کے نا اسی رحمت امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار مدینہ نے دسے آوے آمینہ دے لال نے دسے آوے اے جڑے کھجوران دا پھوک باقی مسلمان رہ جانے نے سچے مسلمان نہیں لا یبالیہم اللہ بالتن سرکار مدینہ نے اللہ نے نہ دی ذرا بھی پرواہ نہیں ہوئے گی کہ اللہ دا انہاں نو ساڈی پرواہ نہیں کس ازمائش دے اندر ہے کس پریشانی دے اندر ہے کس ٹینشن دے اندر ہے کس امتحان دے اندر ہے پوری دنیا تے مسلمانہ نو جتیاں تے لتر پہ وجدے نے آخر وجہ کی ہے اللہ دا انہاں ساڈی پرواہ نہیں کیتی تے انج دے کچے مسلمانہ دی سانو بھی پرواہ کوئی نہیں اللہ سونے انج ہویا کیوں ہے اب بخاری تے مسلم دی حدیث پڑھن لگا ہاں اللہ دا انہاں نالج کیوں کیتا ہے ادرا غور کر وَأَنَّبِي سعید الخدری قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار مدینہ دا پروانہ ابو سعید خدری نے میرے نبی پاک نے فرمایا ہے سرکار مدینہ نے فرمایا ہے کہ جننے بھی میرے امتی ہونے نے لَتَتَّبِعُنَّ سُنَنَ مَنْ كَانَ قَبْلَكُمْ شِبْرًا بِشِبْرٍ زِرَاءً بِزِرَاءٍ نبی پاک نے وقت آنا ہے اے جتنے بھی کلمہ پڑھن والے نے اے غیران دے طریقے تے انج چلن گے جویں ہاتھ دے برابر ہوندا ہے نبی پاک نے جویں گٹ دے برابر تے ہاتھ دے برابر ہوندا ہے شبرن بشبرن ذراعن بذراع نبی پاک نے یہودیاں دے طریقے تے عیسائیاں دے طریقے تے ہندوؤں دے طریقے تے کھتریاں دے طریقے تے انج چلن جویں گٹ دے برابر ہے تے ہاتھ دے برابر ہے نبی پاک نے ادو مسلمان ذلیل ہونے نے ادو مسلمان رسوا ہونے نے ادو مسلمان اللہ دے کم دے نہیں رہنے جدو سرکار دی پیروی چھڑ کے تے غیران دے پیروکار ہو جانے چلو یار دور نہ جاؤ جدو شادی کر دیو کی او دے سارا بخاری سے آئی جڑی تسی کر دیو اور جڑی تسی کر دیو ساری بخاری سے آئی یہ شادی چھوریاں نچدیاں نے چٹے والا والیاں آجنا بھی کدیاں نے تے مڑ دسو اللہ کی کرے اور یہ آندھنے اسی سچے مسلمان یہ آندھنے اسی پکے مسلمان اور اتنی بغیرتی رات دی گل لاہور رات وہ بندے آندھے جی تسی نکاح پڑھانا ہے اے جو بندہ توڑا موت کد بڑا ہے وہاں دا کاری صاحب نکاح پڑھانا وہ گل اتنے گیا میں ان جو گل اخیر نو اپنی کھڑی سی پر اخیر بھی کئیاں دی بڑی پیڑی ہوندی ہے گل تو اخیر تے ہوئی کھڑی سی میرا صاحب وہ بن گیا 82 والا جدوں موت دا ٹائم آیا نا تو انہوں کسی آخیا بھی فرشتہ جڑا سیر لو ہی آؤں ہی وہ جناب پوالی لوے تے پرلے پاس ادو پوالی لوے تے ادلے پاس وہ تو ٹپن لگ پیا بندے آخیا بھی یہ کردہ کی یہ بنو بھائی انہاں چنگا رسیاں نال جدوں بنیا نا تو اس آخیا مردہ تو نہیں آ پر بن کے مروایا نے وہ ہوں کئی باری بندہ ماردے تو نہیں بندہ بن کے میں اتنے اینڈ تے پہنچیا کوئی بغیرتی دا طوفان توتی واجے اتھے پھر مینوں کسی نے آخیا جی کاری صاحب آ جڑا نا جڑا توتی لئی کھڑا جڑا منہ وچ ان دی ایڈی مگر لٹ سی وہ پتہ ہی نہیں سی لگتا بھی یہ بڑھی ہے کہ بندہ ہے کیڑا نبی دا امتی ہے کیڑا کلمہ گو ہے یقین جانو یہ جنہوں بندہ لتر مارے 100 تو مڑ دوبارہ ایک تو شروع کرے تسی اندازہ لگاؤ انہیں آخی جی جیڑی ہے ٹوں کرنی ہے نا انہیں لینا 40,000 روپیہ یہ اس ٹوں دا
جیڑی امت ٹوں ٹوں تے خرچ کرے 40,000 تے دسو رب انہاں نوں کی کرے مڑ؟ یہ آندے نے اسی بڑے پکے مسلمان ہاں، اسی بڑے کلمہ گو ہاں۔ اور امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا شبرن بشبرن ذراعن بذراع۔ اور کافران دے طریقے تین چلن کے جی میں ہاتھ ہاتھ دے برابر ہے، گٹھ گٹھ دے برابر ہے۔ غصہ نہ کرے جی، میں کئی بری آنا بے ایدو جو کسے ہندو دی برات لگی ہوندی ہوگی، ایدو ساڑھے کسے مسلے دی تے پہچان سکتے نے بھی سرکار دا امتی کیڑا ہے، جیڑا تچھا مچھا اے او جا تچھا مچھا او جیڑی ٹوپی اس لئی ہو اس لئی ہوئی، فرق کی ہے کوئی پتہ لگتا ہے؟ انہوں آدھے نے گٹھ گٹھ دے برابر، ہاتھ ہاتھ دے برابر۔ کڑولیاں وہ بھی پڑھ دینے، اسی بھی پڑھنے ہیں، انہوں نے کڑیاں ناچ دیاں نے، ساڑیاں بھی ناچ دیاں نے۔ تسی تے میری گلاں دا غصہ کر دو، میں کئی باری آنا میں اسی آپ دے ڈوگراں جو دے رہے ہیں نکے ہوندے ہیں جس قوم جو اللہ نے مینوں ہدایت دیتی۔ خیر ادوں جڑا چنگا سردار ہوندا سی وہ کنجریاں سداندا سی شادی تے، جڑا اس تو تھلی کیٹاگری والا سی نا وہ تے چلو آپاں خسرے ہی نچا لینے بھی ادھر فیس باب ہے۔ تے جڑا کوئی ماتڑ اسنا ہی گریبڑو ہوندا سی وہ ناکھنا بیلی کنگ والا لے انہیں، وہ تو کنگاں چل دیاں سو کنگ تے انہیں ہرے کیڑی کہانی سنانی ساری ساری رات، وہ کہاں دے بیٹھے ہیں جو جاگی جاندے نے پھر کیڑی آیتاں پہ نازل ہوندیاں، وہ ساری رات وہ کنگ چلنی۔ ہن میں غور کرنا کنگاں والے گھر کتنے مر گئے نے، کدی دسے ہی نہیں، نہ کوئی خسرے دسدے نے نہ کوئی کنجریاں ہوندیاں نے۔ ہن اسی ترقی کر گئے نا، گستاخی معاف، ہن تو ساڑیاں کڑیاں ٹریننگ لئی ہے، انہاں والا کام اسی آپ ہی کر لینے۔ رسم مہندی ہوئے ساڈے چھور نچدے نے کمال دے، کڑیاں منڈے کچھے نچدے نے، انہیں سچے مسلمان، یہ بڑے پکے مسلمان، سرکار دے غلام نے، سرکار دے امتی نے، اور اپنے آپ کو سمجھتے ہیں بڑا ہی نیک بندے ہیں۔ بس آ مسیتے جدو آؤندے جو ایک ادھی گل کو من لیندے نے تے آندے نے سی انہیں سمجھو بھی انگلی کٹا کے شہیداں دے نال ہمن والی گل بھی جویں وہ بندہ آ نا کوئی پیر صاحب تے مرید صاحب وہ کوٹھے تے بیٹھے کوٹھا کچا تو سارا ہی چومن لگ پیا، او گوٹ چپر نال وگے، وہ سکیا مریدا او تاں اٹھدی تے بڈھدے پے آپاں تاں اینوں تاں بند کر۔ وہ سکیا سرکار ویکھو تسی نیک پاک روحاں نے، میں تو گناہگار پلیت بندہ، میں ہن اُتے چڑھا تے تسی تھلے بیٹھے ہوئے مینوں تے گستاخی جی لگدی ہے۔ انہیں وہ سکیا مریدا گل تے تیری صحیح ہے۔ وہ پیر صاحب نے اپنا لنگوٹا کسیا تو چھت تے چڑھ گیا، مڑو چھت اس بند کیتی تے تانوں پتہ بارش ہوئی ہوئے تے بھوک بڑی لگدی، وہ سکیا مریدا بھوک نال جان نکلدی پئی، کوئی روٹی دا ہار پار تک کر۔ وہ سکیا سرکار روٹی پکانی کوئی اوکھی، میں بے نماز جا بندہ تے اونج مطلب پلیت آدمی ہے تے میں انہاں ہتھاں نال آٹا گننا تے تہاڈے رنگیاں نیک پاک روحاں کھاون، مینوں تے گستاخی جی لگدی۔ وہ سکیا گل تے تیری صحیح ہے۔ اس میاں نا پیر صاحب نے مڑ آٹا بھی گدا روٹیاں بھی پکائیاں، جس لئے ٹکر پک گیا نا تو سکیا آ مریدا مڑ کھا لویے۔ وہ سکیا سرکار ایڈا بھی گستاخ نہیں کہ تہاڈی کوئی گل بھی نہ مننا، اسی بھی سرکار دے ایڈے بھی گستاخ نہیں آئے کہ کوئی گل نہ منیے، ایک کتی تے اسی بھی نعرے لا لینے ہیں، اسی بھی شہیداں چ نال کھا لینے، اسی بڑے سرکار دے منن والے ہیں، بڑے سرکار دے چاہن والے۔ تو سرکار دی محبت کدی ویکھی نہیں ہے، تینوں سرکار دی محبت دی کدی لذت ملی نہیں ہے۔ سرکار دی محبت دی لذت پوچھنی تے جا کے حضرت بلال نو پوچھ، سرکار دی محبت دی لذت پوچھنی ہے سلمان فارسی نو جا کے پوچھ، سرکار دی محبت دی لذت پوچھنی ہے ابو بکر صدیق نو جا کے پوچھ، انہوں پوچھ کے غار ساور دا سواد کی ہے، مکے تو مدینے دے سفر دا سواد کی ہے، انہوں نے لذت چکھی ہے، اسی تے کمینے جو لوگ سانو کی پتہ سرکار دی کی محبت ہوندی، پیار کی ہوندہ ہے۔ تو خیر میں جڑی بات کر رہے ہیں، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آویں نبی پاکاں نے انج دے مسلمان بھی آنے نے جڑے مینوں چھڑ کے کافراں دے برابر سرابر چلن والے ہونے نے۔ نبی پاک نے گٹھ دا دسیا جویں گٹھ گٹھ دے برابر ہوندی ہے، ذرا بھی فرق نہیں ہوئے گا، ہاتھ ہاتھ دے برابر ہوندا ہے، ذرا بھی فرق نہیں ہوئے گا۔ نبی پاکاں نے جدوں انج دے
مسلمان آنے نے اللہ نو نہ دی ذرا بھی پرواہ نہیں ہونی پھر انج دے دعاواں کرن تے اللہ کیویں سندا اے انج دے روون تے اللہ رحم کیویں کردا اے سرکار مدینہ نے دسیا وے مستدرک کے حاکم دے اندر وَأَنْ عَبْدِ اللَّهِ ابْنِ عَبَّاسٍ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ تے سرکار دا دیوانہ عبداللہ بن عباس آنے نے سرکار مدینہ نے فرمایا اِذَا ظَهَرَ الزِّنَا وَالرِّبَا فِي قَرْيَةٍ فَقَدْ أَحَلُّوا بِأَنفُسِهِمْ عَذَابَ اللَّهِ سرکاران نے جیسے شہر دے اندر جیسے پنڈ دے اندر سود عام ہوئے زنا عام ہوئے جتھے زنا دے دروازے کھلے ہون تے حرام خور عام رہندے ہون نبی پاکان نے انہاں لوکاں نے اللہ دے عذاب نو دعوتاں دے چھڑیاں نے اے سود خور سرکار دے غلام تے سچے مسلمان تُسی دسو جڑا سچا مسلمان ہے بھا جی حرام کھاندا ہے اور سچے مسلمان نو حرام لنگدا ہے سننا سرکار آدھے نے حدیث ابن حبان نبی پاک نے فرمایا درہم الربا یاکلہ الرجل وہو یعلم اشد من 36 دنیتا سرکار آدھے نے جنہیں سود دا 1 روپیہ کھاتا ہے انہوں پتا ہے کہ سود ہے میرے نبی نے فرمایا انج سمجھ اس بندے نے 36 دفعہ زنا کیتا ہے 36 دفعہ الربا 70 جزءا ابن ماجہ سے سرکار نے سود دے 70 درجے نے سارے تو نکا کیڑا ہے سارے تو چھوٹا کیڑا عیسیٰ روحا سب تو چھوٹا درجہ جنہیں سود کھاتا ہے انج سمجھ مان الزنا کیتا ہے انہوں نے مڑے میں مسلمان آکھاں ڈگری تھے وہاں میں تو آپ گناہگار جا بندہ میں کی آکھاں یار جنہوں نے ساری زندگی زنا کر رہے ہو کھا دے نال میں ایڈا بڑا فتوہ نہیں لاندہ میرے محبوب نے آکھے 36 دفعہ کر دے ہو اتنے جڑے نو پوچھو میں کئی باری آندا نا بھی کئی جڑے سچے مسلمان ہیں نا نمازی نموزی درویش آپ راہ کرامت رنگے ہیں میں ٹینشن لے جاندے نے وہ اس تا پراڈو رکھی ہوئی ہے وہ تا ٹوٹی تے بند ہے میں ایڈی ٹینشن نہ لیا کر یہ سارے بینکاں دے چودھری نے انہیں کروڑ دی لیمٹ لئی ہے انہیں 50 لاکھ دی لئی ہے یہ حرام خوران دیا گڑیاں وے کے کہا دی ٹینشن ہے بھی سانو اسی تے اپنے رب دے در دے منگتے ہیں اور ایسی تو اندے خادم تے نوکرہ با دی اسی کسے دی ویک کے کدی ٹینشن نہیں لئی حلال کھاؤ انہوں کا دی ٹینشن انہاں دی مثال پتہ کی میں تو کیلے دی چھلی کدی ویکھی تُسی وہ کیلے دی چھلی کھا لئی ہے نا گولی کاٹ لوی ہے انہوں الٹا کرو تو دوروں کیلہ ہی لگ دا تے وچوں ویلہ یہ جننے مسلم نے دوروں ویکھو کیلے وچوں ویلے کسی نے کروڑ دی لیمٹ کسی نے 50 دی یہ جے مسیتے آ جاون یا کسی محفل چ گل ہوئے جھوٹ بولتا پہ بڑا گناہ آئی اور یہ زنا ویکھا کالک ملی بدتا ہے وہ تا زنا دی کالک ملی بدتا تم تو روز 36 دفعہ کرنا ہے ایڈا حاجی انہوں تبلیغ کرنا پیا کی تیرے پیسے دا رو بے اور اپنے آپ تو سیاں دے کہ میں بڑا سچا مسلمان ہوں اور جنہ دی سچی یاری ہوندی ہے وہ جویں آندے نے رب اوویں کر دیندا ہے کدی یار بنتے صحیح نا اللہ دا ایڑی میں حدیث پڑھی ہے آیت پڑھی ہے ادھے تناظر دے اندر امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ عبداللہ بن مسعود آنے نے اس قرآن دی آیت دی تفسیر بیان کر دینے اور جڑے سچے مسلمان ہوندے نے ایوتا فلا یؤسا جڑے 24 گھنٹے مالک دی تابعداری کر دینے کدی بھی نہ فرمانی دی جرت نہیں کر دے او سچے مسلمان ہوندے نے ایوسکر فلا ینسا
24 घंटे मालिक नू याद रखते ने, कदी भुल्लण ना ते सच्चे मुसलमान हुंदे ने। युस्करा फला युकफरा, हमेशा मालिक दा शुक्र करते ने। तंगियां आवन, तकलीफा आवन, अजमैसा आवन, इब्तिलावा आवन, अल्लाह दी तरफों जितनी मर्जी अजमैस आवे, कदी कुफर ना करन ते सच्चे मुसलमान हुंदे ने। इत्थे कोई बीमार हो जाए, उन्होंने पूछण जाओ, सुना भाऊ की हाल है? उन्होंने मौलवी जी अभी कोई जिंदगी है तो रब मौत तो देवे चंगा, ये शुक्र है या कुफर है? तेरा मुसलमान मुसलमान है जिंदे च कुव्वत बर्दाश्त ही नहीं है। यार बीबी तो नबी पाक को आई, उस आख्या सोने मिर्गी का दौरा पैंदा, कोई दुआ ही च करो। नबी पाक कहते इनसे तदाउतुल्लाह अन युआफियक, सरकार ने बीबी और मैं अल्लाह का महबूब है, मैं दुआ करांगा अल्लाह तेनू शिफा दे देगा, पर तू दस तेरी की सलाह है? इन सबरते वाला किल जन्ना, अगर तू सबर करेंगी तो मेरा अल्लाह जन्नत देगा। 10 शिफा लेनी है कि जन्नत? आंधी सोने अगे इन्ने साल औखे सौखे लग गए ने, तो लागे भी जाने ने, तो तुसी मेरे लिए जन्नत दी दुआ करो। सरकार आंदे मुड़ सबर तू करी तो जन्नत तेरी पक्की। इन सबरते वाला किल जन्ना, आंधी सरकार सबर करांगे। सरकार आंदे ने जन्नत पक्की है। उस आख्या मुड़ एक गल करो, चा मिर्गी का दौरा पैंदा, मैनूं तो आपदा होश ही नहीं हुंदा, ते मेरा पर्दा जड़ा ना सलामत नहीं रहिंदा। चलो ये तो दुआ च करो कि मेरा पर्दा अल्लाह हिफाजत करे। और मेरे महबूब ने दुआ की है, अल्लाह ने सबर भी दिता है। तो जदों उन्होंने दौरा पैंदा सी, कदी उहदा पर्दा फिर इधर उधर अल्लाह नहीं कीता। ते साडे ते इत्थे लोग एडे ने पक्के मुसलमान, पता की हुंदा? जाओ ना आंदे ने सुना हालात, उस आख्या मौलवी जी कुछ ना पूछो, जेड़े मेरे हालात मैनूं तो इंज लगता जिवें मेरा रब भी कोई नहीं। यानी रब थोड़ी जी तुणका मारे ना तो लोग इस हद तक कपड़ जाते, मोड़े नूं लगदा मेरा रब भी कोई नहीं। ते जे सड़ा जाए पैसा, तौबा तौबा, मुड़ ते इंज समझो वो जिवें साडे झटके आंदे ने, एक बांदरी तू तू हल्की, बांदरी तो इंज मान नहीं, तो जे हल्की हो जाए तो मुड़ छड्ड गल्लां दिओ। उस आख्या एक बांदरी उत्तू हल्की, एक कहते कोल चौधरी आ तू मुड़ पैसे आ गए, मुड़ तो छड्ड ही गल दिओ। कलीला दिमना एक किताब है, कलीला दिमना, उन्हें लोगों ने बड़िया जबाना च तर्जमे की थे। और उदों वक्त के बादशाह किताब कोल रखते सी, उन्हें च ना अकलमंदी ते गुर दियां गल्लां सी। अकल भी तो अल्लाह किसे किसे नूं देंदा है ना, ये भी अल्लाह की तकसीम है। उन्हें च कई वाकयात, एक उन्हें च वाकया सी कि एक बंदा कल्ला घर च रहिंदा सी, कल्ला, कोई हदीस हदूस नहीं मैं सुना रहा, कलीला दिमना की गल सुना रहा। वो कल्ला रवे या इनू हकायत कह लो। उन्हें नाल एक चूहा भी रहिंदा सी, तो चूहा है बड़ा शरीफ सी। वो जदों उन्होंने लोड़ पवे बाहर आवे, खावे पीवे तो जावे। कोई वाह वाह दे गुजरे तो चूहे होरां दी तां तबीयत ही खराब हो गई। वो शरीफ चूहा तो कुदे, बंदा वो गवेड़ी सी। उन्हें यार अज तक किसी इंज नहीं किया, इनू होया कि? वो तो जनाब निकले तो शर्ल करके इनू जावे, को भांडे 2-3 सट्टे तो शर्ल करके इनू जावे। उन्हें अभी इन्ना चिर हो गया इनू तो ये काम ही नहीं किया, रोला की। उन्हें अभी इनकी खुड तो पट्टो केड़ी शय आ गई। बंदा गवेड़ी सी ना, वो जो खुड पट्टन लगा, खुड केड़ा मुड़ नेड़े सी, अपड़ गया उन्हें। जदों उन्हें खुड वेखी ना तो उत्थे सोने की डली पई एडी सारी। उस आख्या इंदा सेका नहीं इनू बमन दिंदा। वो सप लियांदी कि किदू आई, वो मियाँ वो सोने की डली जो चुक ली ना, दूजे दिन चूहे होरां दी रफ्तार ठीक हो गई, वो चूहा ठीक हो। ये दुनियादारां दी मिसाल चूहे वाली है। जिसले इन्हां कोल पैसा होवे ना, मुड़ वेंदे ऐ ने, टुरदे भी ऐ ने, कपड़े भी माया वाले, पूरे अबू जाल ही जहाज तरह जाते हैं। बंदे हाई दे आ, मुड़े नूं अता पताब नहीं आउंदा, हा घेना फलाने, मुड़े इन्हां दी लैंगवेज ही चेंज हो जाती, मतलब बोलते भी होर तरीके ने। तो जे सर रब तुणका मारे तो सारा कुछ खिंच लवे, तो मुड़ वेख्या कर मौलवी जी को वजीफा दसो, काम बड़ा खराब होया। मुड़ तो मसीते बह के अल्लाह अल्लाह, मौलवी जी आ भी वजीफा पढ़ लिया, आ भी अल्लाह का हुण टिकाने ते आए कि नहीं आए।
تیری ڈلی تھلو چکی ہے تو تیرا سیکا مکیا ورنہ مکو نہیں آ جڑے کام تے توں لگیا کھڑا خیر ذرا غور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں سرکار مدینہ نے دسیا میں آمنہ دے لال نے دسیا میں ان یذکر فلا ینسا ان یذکر فلا یکفر عبداللہ بن مسعود آندے نے اور سچا مسلمان ویکھنا ہی جنج دے بھی حالات ہون اللہ دا شکر کرے کدی کفر نہ کرے سچا مسلمان ہوندا ہے تے جدوں بندہ سچا مسلمان بندا تے اللہ دا بیلی بن جاندا ہے اللہ دا ساڈا دوست بن گیا ہے ساڈا بیلی بن گیا ہے ساڈی دی یاری پکی ہو گئی ہے تے جنوں رب بیلی بناوے اوندا سب بیلی ہوندا ہے کسے دی پرواہ نہیں ہوندی ادھر غور کردہ جاؤں اب میں ذکر کر لگا ہوں صحیح مسلم دی بات امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ اے سچے اللہ دے بیلی دی گل دسیے ایک بندہ جنگل چے سفر کردیاں جا رہا سی تے سفر کردیاں او دی سماعت دے نال آواز ٹکرائیے آواز کرنا چاہے کی پئی ہے اس کے حدیقت فلانے بندے دے باغ نو پانی پیا دیتا جائے اس انج ویکھیا کہ آواز کتھوں آ رہی بڑا شستر ہویا ہے بڑا حیران ہویا ہے بڑا ٹینشن چے ہو گیا ہے آدھا اس بیابان جنگل چے آواز کتھوں آ سکتی ہے جدو انہیں غور کیتا تفکر کیتا تدبر کیتا انہوں پتہ لگا آواز تے بدلاں چوں آندی پئی ہے پھر حیران ہویا ہے آدھا تو اس تو بھی حیران والی گل نے اج تک میں نہیں سنیا کہ بدل بھی بول دے ہون آدھا میں نہ سوچا جو ڈوبے آسا اور بدلی نے اینا پانی زمین تے سٹے آئے کھاڑا پار کے وگن لگ پہ آئے آدھا جناب میں پانی دا پچھا کیتا اے رب دا کیڑا بیلی ہے اے رب دا کیڑا دوست ہے اے اللہ دا کیڑا ولی ہے جنہوں پانی دی لوڑ پیندی ہے اللہ دے لی بدلہ نو آرڈر کر دینا اتھے کوئی پائی پانی والا سسٹم ہی نہیں ہے پر وہ ایک باغ والا بیلی ہے انہوں پانی دی لوڑ پیندی اللہ آندہ ادھر پانی پاؤ کھاڑا پار کے وقت ہے ایسی سچے مسلمان ساڑھ رنگے مولوی دعا کرتے ہیں دیکھ گاں لاؤ اللہ آندہ ایک چھیٹڑی پاؤنی بڑا اندر ساڑیاں کھرے دعا قبول نہیں ہوتی ہیں میں جی اتھو کو چیک کرو اندر کو گاندھ بڑھے جائے باہر کر دو شاید ہو سکتا دعا سنی جائے بھی سارے تو تسی عبد الدرم ہوتے عبد الدینار پیسے دے بندے روپیے دے بندے تے مسیتے سبحان ربی العالی سبحان ربی العظیم اللہ دا کلا بندہ ہے وہ مینوں آندا نہیں ہے پر جدوں دا پانی دا ٹائم ہوندا ہے میں اودے باغ نو فل کر دینا تے تسی سارے رل کے دیگاں لا کے دعاواں کردے دھوپے بھی کھلوندے ہو تے چھٹ نہیں پاؤندی انہا مطلب ساڑھی یاری ہے جو فیل ہو گئے ہو اور اللہ دا تسی دعاواں کرتے ہو ہاتھ چک کر کے دعا کرتے ہو اللہ دا دعا کرن تو بعد اس دل نو پاک کر کے آ تیرے دل دے اندر ایک بہت نہیں سچا مسلمان بن کے آ اس دل نو حسد تو پاک کر بغض تو پاک کر کینے تو پاک کر کدورت تو پاک کر چودر تو پاک کر وڈیرے پن تو پاک کر حرام خوری تو پاک کر اس دل دے اندر تو ایک نہیں کتے پیسے دا بہت ہے کتے چودر دا بہت ہے اللہ دا گٹر نو صاف کر کے آ دل نو شیشے دی طرح صاف کر کے آ پھر تو سجدہ کری تیرے سجدے چی اثر ہے پھر تو دعا کری تیری دعا چی بھی اثر ہے یہ ہون دعاواں دا کی چکر ہے انہیں بھی تا کی تھی کسے دور جے لوگ سن جنہ دیا دعاواں اللہ موڑ دا ہی کو نہیں سے برادریاں تا بڑیاں نے ساڑھی برادری جو ایک اللہ دا ولی گزریا بابا جی کمال دین رحمت اللہ علیہ
ایڈا نیک بندہ سی کہ غزنی خاندان دے لوگ انہاں دی زیارت نو ہوندے سی، حالانکہ غزنوی خود بڑے علماء سن، وہ دے تقوی دی وجہ تو بابا جی جدو دم کرتے سی نا تو کچھ پڑھتے نہیں سی، تو سا بابا جی اب چھوڑ بیمار ہے اللہ آرام دے سی، دویا آیا ہو سکتا اللہ آرام دے سی، کسی آکھیا کئیاں پوچھنا بابا جی پڑھتے تھے نہیں کوئی نہیں تو بس پھوک ہی مارتے ہو سکتا تو اڈی کی صلاح میں 24 گھنٹے پڑھتا ہی رہا ہو سکتا جن نے شفا دینی اندھے نال اپنا رابطہ ٹھیک ہے، انہوں آکھی تو دے تو دے دیندہ ہے۔ میں بابا جی ساتھ تو پوچھ آئی تو 21 باری فاتحہ پڑھنے اثر ہی کو نہیں ہوں پھوکاں پہ مارن دیں آئی تو ساڑھ رنگے مولوی جو تسبیحاں لے کے ٹھکا ٹھک ٹھکا ٹھک ٹھکا ٹھک وہ پھوک وہ پٹھی پہنچ جاندی وہ پھوک ہی الٹ ہو گئی ہے بھائی جدوں ایتھے کچھ ہوئے مڑا ایتھے بھی اثر ہوندہ ہے پھر لمے چوڑے نہیں پڑھنے پاؤندے کیوں سچے مسلمان بنو جدن سچے مسلمان بن گئے نا تو رب تینوں اپنے نیڑے کرے گا ذرا غور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آویں تیرے تے میرے محبوب پیغمبر نے دسے آویں سرکار مدینہ نے دسے آویں جدوں پانی دا کھاڑا بھر کے وگے آئے انہیں پانی دا پیچھا کیتا ہے پانی ایک باغ دے اندر انٹر ہویا ہے جدوں پانی باغ سے وڑے آتے بھی وہ دے پیچھے پیچھے وڑے آئے انہیں ویکھیا کہ بندہ تے میں سادہ جاتے مارتو جا بندہ ہے انہیں ہاتھ چے کئی پکڑی ہے تے جدر پانی دی لوڑے ٹوکاں ٹھیک کردہ پھردہ ہے اما مہران ہویا بندہ جدے لی اللہ نے بدلہ نو آرڈر دیتا ہے آخر رب نالے دا کی رابطہ ہے کی تعلق ہے کی واسطہ ہے اما میں انہیں نیڑے ہویا میں آکھیا مسمو کا یا رجل میں آکھیا اللہ دے بنیا تیرا نام کیے انہیں جدو میرا ایک کویسچن سنے ہیں سوال سنے ہیں وَعَدَى لِمَا تَسْأَلْنِي أَنْ اسْمِي آدھا تو میرا نام پوچھ کے کی لینا ہے تو میرے نام دا سوال کیوں کیتا ہے تو نام پوچھ کے کی کرنا ہے میں آکھیں انہیں غلط بندے نے پوچھے ہے وہ کہتے میرے نہ کہ مولوی نے پوچھتا میں انہوں کہتے وزٹنگ کارڈ بکھاؤں اتھے اسی امیر انہیں اتھے ناظم انہیں اتھے فلان انہیں تینوں پتہ ہی نہیں ساڑھے تعارف دا بھی اسی کی شے انہیں میں پا جی تسی بڑی شے ہو پر ساڑھے تو تھوڑا جا پیشان رہو شے اسی تو درویش بندے ہیں ساڑھا کی انہا رولے نال تعلق سانو دے جراثیم ہی کوئی نہیں اللہ بچائی رکھے انہیں آکھا لِمَ تَسْأَلْنِي تے جڑے اللہ والے ہوندے نے انہاں نو اے جیاں شیاں نال غرض ہی نہیں ہوندی وہ نامہ دے پکھے ہوندے ہی کوئی انہاں نے تو رب دے پیار دی پکھے نہ نو کی کرنا ہے وہ جن دی یاری رب نال انہیں نہ نو کی کرنا دسو میں نو لِمَ تَسْأَلْنِي عَنْ اسْمِي انہیں آکھا بھائی نام کیوں پوچھے ہے تو ایک میں گل کراں کہ سعد بن ابی وقاص انہاں جدو شام دا علاقہ فتح کیتا نا تو انہاں دی فوج میں ایک بندہ سی تو انہوں نے تاج لبیا ہیرے جوارات نال مرصع وہ تاج سونے چاندی دا بنیا سی وچ ہیرے لگے خیر ان بہو نے کہ کوئی نہیں ہیرے جوارات نال مرصع انہیں سعد بن ابی وقاص نو پیش کیتا حضرت جی یہ جڑا انہاں دا بادشاہ نسے ہے نا ان دا تاج حضرت سعد بن ابی وقاص نے ان دا تاج پھڑیا تو وہ متاثر بڑے ہوئے اور جنہیں جنہیں اٹھنا ہوں اٹھو پہلا میں چپ کر جانا تسی اٹھ لو یار گال سنو پتہ کی رولا ہے میں بلا کیڑی گال کروں ایدے میرے حال دھیان کرو میرے والد صاحب دیوبندی سی تے میں دیوبندی ہے تے ویکھی اچھا ادھر بھی لوگ بیان سن دے سی وہ طریقہ اور سی ادھر ذرا ہو رہے اچھا بیان ہو رہے ہیں نا سوال ہی نہیں پیدا ہوتا کوئی بندہ اٹھ ساڑھے دیں یہ میں میلے دے آئے ہوندے نے کوئی باہر دے کوئی اندر
ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੌਲਵੀ ਦੀ ਕੜਕ ਇਸਤਿਸ਼ਾਟ ਹੁੰਦੀ ਆਪੇ ਮੌਕੀ ਜਾਸੀ ਨਹੀਂ ਇੱਥੇ ਇਹ ਸਿਸਟਮ ਨਹੀਂ تو اتھے پھر ادب اداب بڑا ہے ادب اداب پہلا کی ہے حضرت تشریف نہیں لائے حضرت کب آئیں گے میں تو اتنی دور سے زیارت کو آیا ہوں حضرت کی زیارت کرنی ہے کہاں تشریف فرما ہیں تو ساڑھے جلسے سے سنا کرو منظور نہیں آیا اب بلوچ کتھے میں ٹوٹے منہ والے تو اڈے کلاس فیلو نے سارے یعنی اتھے ادب اداب تھے تو جڑی قوم دے ادب ادابے ہومن تو دعا کرو اللہ پھر سمجھ عطا فرمائے تو خیر جڑی بات میں کر رہے ہیں امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار مدینہ نے دسے آوے آدھا مسمو کا یا رجل آدھا اللہ دے بندیا تیرا نام کیے آدھا لیما تسألنی ان اسمی آدھا تو میرے نام دا سوال کیوں کیتا ہے میں دسیا کہ جڑے اللہ والے ہوندے نے سچے تے پکے مسلمان نام تے شہرت دے بھکھے نہیں ہوندے انہاں نوں ناماں دی ٹینشن نہیں ہوندی جڑا رب دے بیلی ہوندے نے آدھا لیما تسألنی ان اسمی ایتے ساڑھے پاکستان جے مسیتے کو 100 روپیہ دے خبلا لے انہاں نا اعلان کرو انہیں 5 منٹا جانا مولوی ساڑھا اعلان نہیں کیتا ہی لوکاں نوں پتہ نہیں لگیا بھی اس بھی 100 دیتا ہے ساڑھے تے سسٹم ہی ہو رہے باج یعنی فوراً نام چاہنے ہیں اور روزے آنے نا روزے نیڑے آگے یہ سچے مسلمان اتقاف بیندے نے لموڑے نہ بٹھاؤ انہاں آسا اٹھنا ہی کونی سانو اٹھا لو میں 30 داں دیں آج کھا کھا توڑا پار بات گیا ہے آندھنی ایڈا سوکھا نہیں اٹھیں دے اٹھاؤ میں کی دونوں کیرے لگے نے کاردہ راہ پو لگے دے جاندے نہیں جے جاؤ آگا اگر نہیں مولوی مڑیں جے تاسی اٹھتے نہیں داں دیں بیٹھے ہیں 2008 چے عمرے سے گیا دے کہ میرا بڑا بیلی سی یار آج کلو آسن سیڈی سینٹر والا ادھو ایک کام نہیں سی کردا اچھا میں کلہ کروں ٹریا فیصلہ باتوں وہ تھوڑی دیر بعد فون کرے مولوی صاحب کتنے جانے نے میں کلہ ہی آگے سانو مذاق تو نہ کرو میں یار اندے جی کی مذاق والی گل بھی عمرے تے میں جانا کہ باقیاں بھی جانا ہے یہ ساڈا تو حساب ہی ہوندا جدوں عمرے سے جائیے نا وہ بندے قوالی پہ کردے سی ہیں ہم مدینے چلے ہم مدینے چلے ہم مدینے چلو سارے کر دے کہیں چپ کر کے بیٹھ انہوں نے تو نہیں پیانا کہ میں انہوں جڑاون آیا ہویا اتنے ساڈا تو حساب سارے دا انج ہوندا ہے یہ سارے انہوں چڑھاون جاندے نے اچھا میں انہوں بڑی بڑی آکھیا پر انہوں یقین نہ آوے میرے وہ آکھے نہیں جی کوئی 10-15 تو ہونے نے یار میں کلا ہونا پیا نالا میرا ایک چھاپر ہے تو اندر 2 سوٹ نے میں اور میں کہاں نال لے ہونا ہے تو اتنے تو سسٹم ہو رہے نا اتقاف پہ جو تو کئی اتقاف پہ اندر نالے مڑو 10 دن میں پائی انہوں چینل تے لے جاؤ بیا ساڑھا اتقاف والا نے ویکھ تو جڑا باندھا اتوا کہ مولوی جی میں تو 5 قرآن پڑھے نہیں میں تو ہیں اکھے جی میں 3 پڑھے نہیں میں جی بڑی گل ہے اللہ تنوں دا نصیب کرے سانو کوئی تراس ہے پر میں نے ایک افسوس ہے تیرے تے 3 دا اثر ہی کو نہیں نظر آندا پہ تیرے تے 5 دا کو نہیں پہ آندا میں کیوں اور میں کہ اسی تے علماء کلو سن دے رہے ہیں کہ حضرت عمر نے چند آیتاں سنیاں کفر دی حالت سے زندگی بدلی ہے تو فیل دوسی نے چند آیتاں سنیاں زندگی بدلی ہے یہ تو تسی سن دے رہے ہو نا صحیح کیا ہے غلط کیا ہے بات دی بات ہے لیکن عرف سے عام مشہور ہے کہ زندگی بدلی ہے حضرت جناب سرکار مدینہ نے فجر سے قرآن پڑھے جنہ نے بڑی سخت قوم قرآن سنے ہیں قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا اور جنہ دی زندگی بدلی ہے انہوں نے 3-4 ایتاں سنیاں زندگی بدلی ہے تو 3 قرآن پڑھے 5 پڑھے تیری کوئی شے نہ بدلی داڑھی منہ نو اندر انٹر کیتا ہے داڑھی منڈا 3 قرآن پڑھ کے باہر کر لیا اور تیری تو داڑھی بھی نہیں بدلی تو قرآن 3 پڑھے انہوں نے تو جناب کفر بدلیا تو کی بدلیا صرف انہوں نے شہرت چاہی تھی اور بھائی
رب ال دھیان کرو، عزتاں دا مالک اللہ ہے اور وہ کلا ہے، یہ بات یاد رکھنا۔ خیر میں بات تو سنا رہا سا کہ اس صحابی انہوں ملیا اس بندے نو تاج۔ حضرت سعد بن ابی وقاص بڑے متاثر ہوئے بھی بھائی جیس فوج اے جے اللہ دے ولی ہون یارا ایک شیراں والا کام تے مینوں گھٹ ود ہی آوندا ہے، کتے کتے میں پڑھ بھی دینا، کیونکہ پتہ کی چکر ہے، وہ چکر ہے بھی اج کل نہ مڑو، ایک ہوندا نا غصہ نہ کرے نہ فتوا لایا جے، ایک ہوندا تقریر چ شعر پڑھنا، ایک ہوندا شعراں چ تقریر کرنا، یہ بڑا فرق ہے۔ تقریر چ شعر ضرور ہونا چاہیے لیکن شعراں چ تقریر نہیں ہونی چاہیے۔ اسی شیخ القرآن نو سنتے رہے تو ماشاءاللہ تقریر کرتے سی، کیا بات ہے، کتے جا کے شعر آوندا سی۔ حبیب الرحمان یزدانی رحمت اللہ علیہ میں سامنے بہ کے سنے، علامہ صاحب میں سامنے بہ کے سنے، اور یزدانی صاحب تقریر کرتے سی، کتے شعر آوندا سی۔ ہوں تو تقریر گھٹ ہوندی پر شعر ہی آوندے نا، تو میں ساڈے رنگے کتے اتنے پھس جاونا تو مڑ ساڈے لیے تو مسئلہ بن جاندا ہے۔ میں ایک دن اتنے شیوں والے مثال دیتی، میں آخیا یار وہ کوئی بندے نے SHO نے بندے پھڑ لے 5، انہیں آخیا تیرا نام کی، انہیں آخیا میرا نام محمد شریف، انہیں آخیا توں، اس آخیا خالد شریف، انہیں آخیا توں، اس آخیا میں فلانا شریف، انہیں آخیا میں شہباز شریف، میں نواز شریف۔ وہ جڑا شریف آخیا انہوں نے آخیا تو ادھے ہو جا، ادھے ہو جا، ادھے ہو جا۔ وہ آخری ڈاکو اس آخیا لے بھی شریف تے گل بنتی ہے کوئی، یہ جڑا شریف آتا انہوں وہیں کری جانا ہے۔ اس آخیا تیرا کی نام ہے؟ اس آخیا جی میرا نام قرآن شریف۔ اس آخیا لمحہ پاؤ کنجر قرآن شریف آیا جے، انہیں سمجھا بھی شریف تے گل بنتی ہے۔ تو میرا خیال کئی تھاواں تو شریف تے گل بنتی ہے، بچار کو پڑھو تے مڑ گل بنتی، ورنہ کوئی گل نہیں بنتی، ایویں گل ہے نا۔ تو خیر جڑی بات کر رہے ہیں، چلو امام کائنات طبیب کبریا انہاں کہ اللہ دی شان چ شعر اور بطن ماں دے اندر مہمانی تیری او کنے کیتی سی اوتھے نگاہ پانی تیری او کنے تینو اوتھے اور رزق سی پہنچایا تے ہنیریوں بار سلامت لے آیا تے کدے فضل دے نال تے کدے فضل دے نال اور جیندہ رہو جدوں دند نہیں سی تے دودھ پیندہ رہو اور کنے تینوں رڑنا ساڑھی واپسی لی بھی کو پورا رکھ لو۔ لو جی مناظر اسلام حضرت مولانا نواز چیمہ صاحب تشریف لے آئے نے، میں تو جب بسم اللہ پڑھی ہے تو جو مسلمان دی تمہید بنی تقریر تا جگہ پئی ہے الحمدللہ۔ تے چیمہ صاحب تشریف لے آئے نے اپنا نا ناڑالا چوک فیصلہ آباد، تے علماء آ رہے سی، لوگ تو پھول سٹ رہے سی بار بار، تے بابا جی عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ تقریر فرما رہے سی، آندے سارے پھول ہی سٹے جاندے ہو، میرے تو کوئی مٹھ بجری دی سٹ دیو، آندے بھی سارے ادھر ہی سٹی جاندے ہو۔ اللہ تعالیٰ سب دیاں محبتاں قبول فرمائے۔ اے پنڈ والے سارے میرے نال بھی بڑا پیار کرتے ہیں، اللہ تہاڈا پیار قبول فرمائے۔ اور یہ میرے بھرا بیٹھے نے، یہ بڑے ذوق شوق نال یہ جے شوق نال کانفرنساں کتے کتے ہوندیاں جڑے وچ بڑا ذوق شوق محبت ہوندی ہے۔ اللہ تہاڈے ذوق شوق چ ہور برکت فرمائے تے اللہ تعالیٰ تہاڈی اس کانفرنس نو ہور ترقی دے، اور جڑے میرے بھرا کسی بھی طریقے دے حصہ پاندے نے اللہ قبول فرمائے۔ اور اس طرح جڑے بزرگ بابا جی خوشی صاحب اللہ نو پیارے ہو گئے،
انہوں واسطے دعا کرو اللہ انہوں دیا محنت حسنات درجات بلند فرمائے. فلاور سیڈی والا قاسم بھی ٹھینگ موڑ تو آیا بھائی ہے دوجے میں جانا مینوں نا نہیں آندا ہے بی ایس کی بڑا ہے چلو بھائی بی ایس ہی بڑا ہے مڑ تے اللہ انہاں دیاں محنت قبول فرمائے. تسی مینوں ہن لینوں لا دیتا تے آ ویکھو جی اور میں پتہ نہیں کتنے اپڑیا سا اور بطن ماں دے اندر مہمانی تیری. چیمہ صاحب ساڈے گناہگار ماڑی موٹی اسی کوشش کرنے کہ تانوں سمجھ آ جائے یہ کام چھڑ چھوڑ دیتا ورنہ ماڑا موٹا پڑھتا اسی بھی لینے لیکن اس پاسے قوم نو لائی دا نہیں. یہ نہیں بھی سانوں کوئی ایڈا پڑھنا نہیں آندا وال سارے ہی آندے نے. کوئی بلے شاہ سننا ہے تو بھی سنا دینے ہیں کوئی دوجا سننا ہے یہ سارا ہی آندا ہے لیکن یہ کہ یہ میرے مالک دا فضل ہے وہ دا فضل ہے کہ یہ چیزاں تو انہوں دس دے نہیں اسی آنے کوئی کام دی گل ہی سن لیا کرو تو ٹھیک ہے نا. ذرا غور فرماؤ. اور بطن ماں دے اندر مہمانی تیری اور کنے کیتی سی اوتے نگاہ بانی تیری اور کنے تینوں اوتے اور رزق سی پہنچایا تے ہنیریوں بار سلامت لے آیا تے کدے فضل دے نال او کدے فضل دے نال جیندہ رہیو جدوں دند نہیں سی تے دو دے پیندہ رہیو او کنے تینوں رڑنا او کنے تینوں رڑنا تے ٹرنا عطایا تے کنے تینوں بولن دا ول سی سکھایا تے تو احسانیوں دے دا کی مل پایا. تو اٹھے کرو آج آگے نماز نہیں پڑھی جاندی اس رب نے انہیاں رحمتاں کیتیاں نے تسی ہوتے فضل گھن نہیں سکتے تے میں حدیث پوری کران تے گل مقامہ ذرا غور فرماؤ. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار مدینہ نے دسے آوے یادہ لیما تسالنی ان اسمی اور تو میرے نام دا سوال کیوں کیتا ہے اندہ بیلیا نا تے میں تاں پوچھے آئے انی سمیت صوتاً فی السحاب اللذی ہادا ماؤہو آدھا ہنے ہنے میں بدلہ چک آواز سنی سی اور نہ بدلہ دا پانی تیرے کھیت چے آیا کھلوتا ہے باغ چے آیا کھلوتا ہے آدھا جدوں نے میں نو نام دسے آئے میری حیرانگی دی حد نہ رہ گئی میں آکھا ایو نام تے میں بدلہ چو سن کے آیا سا آدھا جدوں نے انی گاللہ کی میں اگلا سوال کیتا فما تسناؤ میں آکھا بھائیا رب تیرے تیڑا مہربان ہے تو کرنا کی جو میں ساڑھے پنڈا چاہندے نے یہ ساریاں چونگا تیری دکان لین بجی جاندیاں نے ساڑھے وڑدہ ہی کونی کیڑی گدڑ سنگی تیرے کول انہیں ابا آجی دس انہیں یار کوئی خاص گل ہی کوئی نہیں انہیں آخر کوئی تا عمل کرنا ہے نا جڑا رب تیرے نال اینا پیار پہ کرتا ہے اور رب نے تینوں ایڈا بیلی بنایا تینوں پانی دی لوڑ پیندی تیرا باغ شراب ہو جاندہ ہے جتے پانی دا قطرہ نہیں لبدا ہے تھوڑی جی گل ہے کوئی آخر دس کی کرنا ہے اج میں ساڑھے کئی ہوندے نے اللہ دے سوارے دکان نہ چلے
فلانے مولوی کول جا. مولوی کول گیا. مولوی جی ادھے جاندیاں نے سارے گاہک تے میرے والے تے این انہاں ٹردا ہی کوئی نہیں. انہیں سارے تیرے لے آن کے گھبرا ہی نہ. وہ توید لکھ دیں. انہیں مولوی جی کی کراں؟ اس آخیا ایک کوٹھے چ ٹنگنا ہی. اس آخیا دویا کہ دلیج دے تھلے دیویں جا. اچھا ہوں پاگل آ جاندہ بیچارہ سٹول رکھیا کوٹھ چ ٹنگی جاندہ ہے, کوئی بلی دلیج چ باڑی جاندہ ہے. تو انہوں پوچھتا مولوی جی فیس؟ اس آخیا فیساں تو بنیاں نے, تیرا پیو ساڈا بابا پرانا بیلی ہے 500 دے دے, اتنا ہی بڑا ہے. اس 500 دے دیتا ہے. بندہ پوچھے بھی جیڑی آیتاں مولوی نے لکھ کے دیتیاں نو گھر قرآن چ کونی دیاں؟ دکان چ قرآن پیا ہے کونی, گھر پیا ہے. تو جڑیاں انہیں کاغذ تے لکھیاں نو قرآن دے وچ تے ساریاں نے. اچھا پورا قرآن کچھ بھی نہیں کردا, جدوں ایت کڈ کے مولوی ورکے تے لیاوندا نا موڑ بڑا کمال وکھائندی. یہ مینوں تسی سمجھاؤ ہاں صحیح ہے یا غلط؟ اچھا اون دے کول 500 لے لیا, وہ ہن تھلے دلیجنا دے دیندا پھردا. انہیں بندہ پوچھے خدا دے بندیا تیرا کام تو ہن قسمت نال چلنا, مولوی دا تے چلیا نا جنہیں 500 بوجھی چپا لیا, تیرا تو ہن تو دے دلیج تھلے آپے پہ چلے گا. یعنی ساڈے پاکستان چ تسی دیکھو رب نال رابطہ ہوئے تو مڑے جہاں روک چکراں چ پینا ہی نہیں پیندا. ساڈا سچے مسلمان بنو, پکے توکل اللہ تے رکھو, بھروسہ اللہ تے. اے بات ذہن تے رکھو کہ ان الامت لو اجتمعت ان ينفعوك لم ينفعوك بشيء الا قد كتب اللہ علیک. ساری دنیا کٹھی ہو جائے تینوں فائدہ دینا چاہے دے نہیں سکتی جے میرا رب نہ چاہے. ساری دنیا کٹھی ہو جائے ان یضرک بشیء لم یضرک الا بشیء قد کتب اللہ علیک. ساری دنیا کٹھی ہو کے تینوں نقصان دینا چاہے دے نہیں سکتی جے میرا رب نہ چاہے. اینج دا عقیدہ بن نہ کول, تو مولویاں دے چکر کٹدا پھرنا, اللہ دا سارے کٹھے ہو جاؤ. کئی جڑے میں آندا نا جنہاں دی شادی ہوندی نا, دعا کریا کرو انہاں نوں ٹائم نال اللہ کو دھی پتر دے دے. یقین جانو جو لیٹ ہو جاوے یہ شودے دا نا تے یتیماں چ آ جاندا. یہ دعا کرو منڈا نہ دے کڑی دے کرو ہوے صحیح کوئی نہیں. تو جتھے جانا پھپھی کول گیا, اس کہ سنا پتر اللہ نے مڑ کو جی دتا ہے. اس کہ پھپھی اجے تک کوئی نہیں. ہاں شودے نو اللہ دے ہی دے. ہاں وہ بیچارہ ہو جاندا ہے. جے دوجی کول گیا ماسی کول, اس کہ سنا پتر اللہ نے کو رونق دتی. اس کہ ماسی کدوں؟ اس کہ ہائے ہائے بیچارے نو اللہ دے چاہوں دے خزانے حکم ہی. اس کہ پتر تو ایڈی ٹینشن نہ لو, اڑا ساڈی مسجد تے مولوی رہندا ہے نا, ہرنی دی کھال تے توید لکھدا ہے منڈا ہی جمدا ہی. میں بھی انہاں مولویاں نے کھڑے کتھوں منڈے کول رکھے نے. میں کوئی پکے مسلمان بنے ایڈا کچا عقیدہ نہ رکھ. وہ حضرت ابراہیم علیہ السلام نو پتر کدوں ملیا؟ کنے سالاں سے؟ چلو تے حضرت لوط علیہ السلام رب حبلی من الصالحین رب حبلی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء. ڈائریکٹ انہاں دا رب نال رابطہ ہے. تے حضرت ابراہیم علیہ السلام بڑی نو توید پاندے, منڈا تے ٹائم نال جمدا. لوط علیہ السلام بڑی نو کو توید دیندے, کوئی ایک تے چھور جم پوندا, ساریاں ہی چھوریاں. آخر کوئی تو وجہ ہے نا. تے ایتھے جناب انہاں کماں تے لگی ہے قوم. رابطہ رب نہ رکھو. ادرا غور فرمانا. اس بندے آکھا کرنا کی ہے؟ اس آکھا پاؤ کچھ نہیں, آ سوکھا جا کام ہے. اتنے تو لوگ عمل لکا لیندے نے. کئیاں نو آکھو نا پا جی تو سپ دا ڈنگے دا دم کی کرنا ہے؟ کہندا نا میرے دادے آکھا دم کرنا ہے گا, کسی نو دسنا کوئی نہیں. آ کسی حکیم کول نسخہ ہوئے لے کے بہاؤ, آ جگر دا نسخہ کی دینا ہے؟ اس آکھا توبہ میرے دادے آکھا قبر چ لیاویں تے تو لے لی سا اتنے کسی نو دے کے نہ آویں. اتنے تو لوگ عمل لکا لیندے نے. تے کئی اگوں ڈراندے بھی نے, کئی ڈراندے نے. یہ جے کچے مسلماناں نو پتہ کیا یہ تیرے واسطے دا کام ہی کوئی نہیں. اس آکھا وجہ؟ اس آکھا آیت گرم ہی بڑی ہے. اور فلانے بندے نے میں اس آیت دا عمل دسیا لو ادوں دا وہ پاگل ہو گیا, گھومدا ہی واندا ہی ہونا ہی نہیں. توں گھومنا تے آ مڑ. اس آکھا آ ویکھا اپاں یہ آیت ہی نہیں پڑھتے. اگے لوگ قرآن دے نیڑے نہیں ہوندے. اللہ دا الا بذکر اللہ تطمئن القلوب. اللہ دا ساڈا قرآن پڑھیے دناں نو سکون ملدا ہے. تساں کیڑیاں تتیاں ایتاں رکھیاں بھی لوکاں نو قرآن تو ڈرائی جاندے نے. ہے کہ نہیں کیسے لوگ نے. خیر امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے آدھا بیلیاں کی کرنا ہے, آدھا کو خاص عمل تے میں نہیں کردہ.
اور جدوں میرے باغ دی پیداوار آ جاندی ہے میں 3 حصے بنا لینا وا باغ دی پیداوار دا 1 حصہ میں بیوی بچیاں تے خرچ کر دینا وا دوجا میں اس باغ تے خرچ کر دینا وا اور تیسرا حصہ جڑا میرا حق نہیں غریباں یتیماں مسکیناں تے بیوہ عورتاں دا حق ہے میرے رب دا حق ہے آدھا میں انہاں نوں دے دینا وا آدھا بس بیلیا اینی گل ہے میں رب دا حق کدی نہیں رکھیا تے عرش والے نے میرا حق کدی نہیں رکھیا آدھا جدوں ویلا ہوندا اللہ دا پھر ساڈا بھی قانون تے اصول تے ضابطہ ہے فذکرونی اذکرکم اللہ دا تو سانو یاد رکھی اسی تینو یاد رکھاں گے آدھا بیلیا میں اپنے رب نو کدی بھولیا نہیں تے میرا رب مینو کدی بھولیا نہیں آدھا اپنا آج وڈا وظیفہ ہے اور ایڈا وظیفہ کوئی نہیں تے ساڈا جدو اشر آندا آپا رب نو یاد کرنے تو یہ جڈے چودھری سپریواں ہی بڑیاں مانگیاں کھا دیا اس لیے تو اشر سانو ہی لگ گیا ہے انہوں نے کار ہی لگ جاندہ خیر اے جڑا موضوع سی میں تے تمہید بننی زندگی رہی تے اگلے سال اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم مسال